اچھا کھوکھر صاحب، تسی بڑی اہم گل کر رہے سی کہ ساڈے جیہڑے زرعی تحقیق دے ادارے نیں، ایہناں نے نہ زراعت واسطے کجھ کیتا اے، نہ کسان واسطے۔ تے تسی دسو نا، اپنی گل مکمل کرو۔ سر، عرض ایہہ اے، پہلی چیز تے ہے کہ پاکستان دے وچ سزا جزا نہیں ہے جی، بالکل ہی۔ ایتھے ساڈے ریسرچ دے اداریاں نے اچھا کم وی کیتا اے، برا وی کیتا اے۔ اچھے نوں اپریشیٹ نہیں کیتا گیا، برے نوں سزا نہیں دتی گئی، بالکل ہی۔ ساڈے کول اچھے کاٹن دے بیج وی آئے، کسے نوں اوہدی جزا نہیں دتی گئی۔ ساڈے کول برے بیج آئے، جس طریقے نال میں اک مثال دیواں، لہسن دا اک بیج آیا G1، fraud کیتا گیا ٹوٹل۔ ریسرچ دے ادارے نے فراڈ کیتا۔ اج اوہ کتھے؟ ارباں کھرباں روپے the business ہویا، بعد وچ پتہ لگا کہ ایہہ لہسن ہی نہیں ہے۔ اچھا۔ جی تسی خود اندازہ کر لوو۔ ہاں، بعد وچ ایہی ہوئے کہ لہسن ہی نہیں ہے۔ ارباں کھرباں the business ہوئے۔ یعنی کہ مافیا نوں کوئی انکوائری نہیں ہے۔ میری ہن سندے جانا، کوئی انکوائری نہیں ہے۔ اج میں معذرت نال ایہہ گل کراں گا نیشنل ٹی وی تے بہہ کے کہ ساڈی بہت ساری چاول دیاں ایسیاں ورائٹیاں ایتھے رجسٹرڈ ہوئیاں جیہڑیاں اس ادارے دیاں نہیں ہن جی۔ یعنی سانوں کدی وی انٹرنیشنل لاء دے وچ، اگلے کورٹ آف لاء دے وچ بلایا جا سکدا ہے۔ یعنی کہ ایسے غلط کم کیتے گئے جیہڑے کہ نہیں ہونے چاہیدے سن۔ اچھا۔ ہاں، البتہ میں ایہہ وی نال کہاں گا کہ ساڈے ریسرچ دے اداریاں نوں پورے مواقع نہیں دتے گئے، یعنی کہ اوہناں the research the budget وی پورا کوئی نہیں ہے۔ ساڈے ریسرچ the budget agriculture دی جی ڈی پی دا 0.18 ہے۔ برازیل نے اگر چند سالاں ترقی کیتی تاں اوہدا 1.75 ہے۔ یعنی کہ اندازہ کرو کہ کئی سو گنا دا فرق ہے جی ساڈی اور اوہناں دے بجٹ دے وچ۔ حالانکہ دنیا دے وچ نمبر 1 ترجیح جیہڑی ہے اوہ ریسرچ تے ہوندی ہے۔ جی۔ فیر اک چیز ہور ہے، تہانوں سر یاد ہوئے گا کہ 1960 دی دہائی دے وچ جد لدھیانہ یونیورسٹی بنی انڈیا دے وچ، اوہناں ماڈل لیا لائل پور یونیورسٹی نوں، اور اج اوہ فخر محسوس کردے نیں کہ اسی لائل پور ماڈل ہاں۔ لیکن اسی کی کم کیتا کہ 1960 دی دہائی دے اینڈ they وچ اسی فیصل آباد، لائل پور یونیورسٹی جیہدا ناں اج فیصل آباد یونیورسٹی ہے، اوہدے کول ریسرچ لے لئی، الگ ایوب ریسرچ ادارہ بناتا، یعنی کہ اپنے بچے اسی بابو بنانا شروع کر دتے۔ اوہدے کول ایکسٹینشن وی لے لئی، ریسرچ وی لے لئی۔ دنیا پوری دے وچ جیہڑی ریسرچ ہے، اوہ یونیورسٹیاں کول ہے۔ ایہہ ہے سب توں وڈا ظلم۔ صحیح۔ سانوں اج وی چاہیدا ہے، اج وی ساڈے کول ٹائم ہے، موقع ہے کہ اسی دوبارہ ریسرچ یونیورسٹیاں نوں دئیے، نمبر 1۔ نمبر 2، ریسرچ the budget بڑھائیے، اسی ریسرچ دے پروجیکٹ دئیے یونیورسٹیاں نوں اور نویں سیڈ متعارف کرائیے۔ جب تک اسی سیڈ ریسرچ، سیڈ وچ نہیں آواں گے، اسی موسمی تبدیلی دا مقابلہ کسے صورت وچ کسے ہور چیز نال نہیں کر سکدے۔ دیکھو، مینوں اک چیز دسو، ساڈے دشمن ملک بھارت دے وچ کیا اوتھے کسے چیز دی کمی آئی ہے؟ ساڈے تاں اوہناں دا سیم موسمی تبدیلی ہے، سیم موسمی تبدیلی ہے ساڈے اوہناں دی، کوئی فرق نہیں ہے۔ اوہناں نے کیونکہ ریسرچ کیتی، اوہدے تے ایگریکلچر تے انویسٹمنٹ کیتی۔ میں اوہدا سبسڈی دا ناں نہیں، انویسٹمنٹ کہاں گا۔ ساڈی انویسٹمنٹ نہیں ہے، زیرو انویسٹمنٹ ہے۔ دیکھو نا، جس سیکٹر کولوں تسی 25,000 ارب the produce لے رہے ہو، 25,000 ارب دی، اوہدے تے انویسٹمنٹ کی ہے؟ نہ ہون دے برابر ہے، زیرو انویسٹمنٹ ہے۔ دیکھو نا، اس وقت یعنی کاشتکار نوں تے بالکل ہی، بالکل پچھے کر دتا گیا، زراعت نوں بالکل اس وقت وینٹیلیٹر تے پا دتا گیا ہے۔ دیکھو نا، اگر زراعت تہاڈی ترقی نہیں کرے گی، تہاڈی فوڈ سیکیورٹی دے وچ پورا حصہ نہیں پا سکے گی، میں دوبارہ لفظ استعمال کراں گا، جیہدے گھر دانے اوہدے کملے وی سیانے۔ اج جیہڑے حالات بن رہے ہن جنگ دی وجہ نال، اسی باہروں کوئی چیز امپورٹ نہ کر سکیے، گندم دی کمی ہے، خدا نہ خواستہ کمی ہے، اسی امپورٹ نہ کر سکیے، باقی دالاں اسی امپورٹ نہ کر سکیے، ایڈیبل آئل اسی، ساڈی کوئی 5 بلین ڈالر دی امپورٹ ہے، اسی باہروں امپورٹ نہ کر سکیے، سویا بین باہروں امپورٹ نہ کر سکیے۔ تسی خود دیکھو نا، اگر سویا بین باہروں ساڈی امپورٹ نہیں ہوئے گی، ساڈی پولٹری مر جائے گی، ساڈی فش مر جائے گی۔ ایڈیبل آئل نہیں کراں گے، پاکستانی قوم دا کی بنے گا؟ گھی اویلیبل نہیں ہوئے گا۔ یعنی کہ باقی دالاں اسی باہروں امپورٹ کرنے آں، 80% دالاں اسی باہروں امپورٹ کرنے آں۔ ساڈے واسطے لمحہ فکریہ۔ میں تے اک بار بار حکومت دے اگے ریکویسٹ کر رہیا کہ حکومت نوں وی، ریاست نوں وی، اپوزیشن نوں وی، آؤ مل کے بیٹھو، اس پاکستان دی معیشت واسطے، پاکستان دی زراعت واسطے۔ اسی کاشتکار تہاڈے نال مل بہہ کے کم کرن نوں تیار ہاں، اور ساڈا کوئی پرسنل ایجنڈا کوئی نہیں، کوئی ساڈا لالچ کوئی نہیں ہے۔ اسی زراعت نال عشق دی حد تک محبت کرنا ہے، عشق دی حد تک، کیونکہ ساڈا اوڑھنا وچھونا زراعت اچھا کھوکھر صاحب، کھوکھر صاحب، تسی ہن گل کر رہے سی بیجاں دی، ساڈا زراعت توں علاوہ ہور باقی چیزاں دی۔ اچھا، ایہہ تے حقیقت ہے کہ جنیاں حکومتاں ساڈیاں، باقی کسے نے بیج تے کم نہیں کیتا۔ ایہہ دسو کہ جیہڑی ہن اج کل ساڈا اک نواں ادارہ بنیا، گرین پاکستان انیشیٹو، اجے آرمی چیف صاحب، فیلڈ مارشل صاحب نے بنایا ہے، اوہ اج کل اسی چیز دے اتے کم کر رہیا ہے۔ شاید اوہناں نوں احساس ہو گیا ہے کہ واقعی ایہہ اوہ جگہ ہے جتھے کہ کم نہیں ہویا بیجاں دے معاملے۔ چائنا دی جیہڑی بیج ٹیکنالوجی ہے، سیڈ ٹیکنالوجی ہے یا سیڈ پالیسی ہے، کیا اوہ پاکستان واسطے بہتر ہے، کامیاب ہو سکدی ہے؟ صاحب دیکھیں، پہلی چیز تے ہے جی کہ سیڈ the research ایسی چیز نہیں ہے کہ جیہڑی تسی اج کہو تے اج ہو جاوے۔ اک اللہ دی ذات ہے، اوہ کہندی ہے کن، تو ہو جا، فیکون، بس ہو گیا۔ لیکن انسان جد کم کردا ہے، تجویز، تائید، تدبیر، کوشش، مشکل، ہر چیز دا سامنا ہے۔ گرین انیشیٹو دے زیر نگرانی اک بڑا اچھا کم ہویا کہ انہاں نے اک نیشنل سیڈ ریگولیٹری اتھارٹی بنائی ہے، جس نے اپنا کم شروع کیتا ہویا جی۔ سیڈ the research واسطے بہت ٹائم چاہیدا ہے جی۔ سیڈ the research واسطے ایہہ ہے جی کہ اگر تسی کاٹن دا سیڈ بنانا چاہندے ہو تے کم از کم اک سیڈ نوں کڈھن واسطے 10 سال چاہیدے نیں۔ اور اس وقت انہاں the focus ہے اس چیز اتے، سیڈ اتے، اور ایہہ بہت اچھی گل ہے اور اس فوکس نوں ہور بڑھانا چاہیدا ہے۔ اور اوہدے نال نال ساڈی حکومت نوں، ساڈے ریسرچ دے اداریاں نوں ہی نال چاہیدا ہے کہ کم کرن، اور ساڈے حکومت نوں چاہیدا ہے کہ ایہدا بجٹ وی بڑھان اور واپس یونیورسٹیاں نوں ریسرچ وی دین۔ جب تک ایہدا بجٹ نہیں ہوئے گا، لوکاں نوں پروجیکٹ نہیں ملن گے، پروجیکٹ تے پیسے نہیں رکھے جان گے، اس وقت تک ممکن نہیں ہے۔ تسی ایہہ دیکھو نا کہ دنیا ریسرچ تے کنا انویسٹ کردی ہے، اسی کنا انویسٹ کر رہے ہاں۔ دیکھو نا، کچھ ریسرچ ایسی وی ہے کہ سانوں باہروں وی لینی پئے گی ٹیکنالوجی۔ جی۔ اوہ خریدنی پئے گی باہروں ٹیکنالوجی، مفت نہیں ملنی۔ میں اک مثال دینا کہ اسی BT cotton لے کے آ گئے ہاں، ساڈا BT جین اج تک چوری دا ہے۔ دیکھو نا، اسی باہروں پرچیز تاں نہیں کیتا نا۔ جد منسینٹو نال گل بات وی ہوئی، اسی اوہدے کول نہ لے سکے۔ اگر لے لیندے تے اج ایہہ حالات نہ ہوندے۔ اسی کتھے چلے گئے کپاہ دے وچ؟ دیکھو نا، میں 92 کپاہ کاشتکاری شروع کیتی سی، ساڈی پروڈکشن سی کاٹن دی 1 کروڑ 28 لکھ بیل، انڈیا سی 1 کروڑ 10 لکھ بیل۔ اج انڈیا 4 کروڑ تے چلا گیا، اسی آ گئے ہاں 55 لکھ تے۔ اگر کاٹن بیل دا 20 کلو وزن کم کیتا، اوہ کڈھیے تے 45 لکھ اتے ہے۔ اک دوسرا، کاشتکار واسطے نا حکومت وچ احساس وی ہونا چاہیدا ہے۔ جتھے کاشتکار مر رہے ہووے، حکومت نوں نال کھڑا ہونا چاہیدا ہے۔ تہاڈے سامنے کنک والا کاشتکار، گندم والا مریا، حکومت نے ساتھ نہیں دتا، کپاہ والا مریا، حکومت نے ساتھ نہیں دتا۔ ہن آلو والا تاں دفن ہی ہو گیا، خدا دی قسم۔ 3 لکھ خرچہ سی، 30 ہزار اوہنوں مل رہیا ہے۔ صحیح کہہ رہے ہو۔ 3 لکھ دے اگینسٹ 30 ہزار روپے ایکڑ۔ لوکاں نے، اس طرح گوبھی، مٹر، گاجر، مولی، جیہڑا ہے ڈسکاں چلاتیاں نیں۔ اس واسطے نا کہ پٹ کے لجان نالوں، ہارویسٹ کر کے لجان نالوں خرچہ زیادہ ہے، انکم کم ہے سر۔ صحیح۔ سیم ڈے the income کم ہے۔ اوہ کی کرے وچارا، مردا کی کردا؟ یعنی میں اس کاشتکار دے، خدا دی قسم، میں اوہدے جذبات دا لفظ یہاں تک دس سکدا، اوہدی تکلیف دی شدت میں تہاڈے تک نہیں پہنچا سکدا۔ پیسٹی سائیڈ the rate کتھے چلا گیا؟ بجلی the rate جیہڑا حکومت دے ڈائریکٹلی اپنے اختیار دے وچ سی، ڈائریکٹ۔ IPPs تاں 2200 ارب روپے ہر سال لے رہیا تہاڈے کول کپیسٹی چارجز۔ جیہڑی بجلی اوہنے بنائی نہیں ہے، جیہڑی بجلی اوہنے بنا کے ویچی نہیں ہے، اوہ کھا رہیا جی، اوہنوں تاں دے رہے نیں، لیکن کاشتکار تے ظلم توں ظلم، ظلم توں ظلم، ظلم توں ظلم ہو رہیا ہے۔ اور ایہہ خدا دی قسم کاشتکار تے ظلم نہیں ہو رہیا، ایہہ پاکستان دی معیشت تے، پاکستان دی زراعت تے اور پاکستان دی فوڈ سیکیورٹی تے ظلم ہو رہیا ہے۔ یعنی اندازہ کرو کہ 5 روپے 35 پیسے چک کے 50 روپے دے یونٹ لے کے جانا، ایہناں نوں احساس نہیں ہویا؟ یعنی کاشتکار دا اک بجلی دا بل اوہ اپنا ٹھیک نہیں کروا سکدا جا کے۔ اسی لیسکو کولوں اگر بار بار اسلام آباد جا کے اگر دوبارہ تھوڑا بہت آڈٹ کروایا ہے، ضلع قصور 3.5 ارب ساڈا نکل آیا۔ ہالے مکمل چیک اپ نہیں ہویا، لیکن من گئے کہ تہاڈا ہے، لیکن کڈھ نہیں رہے، اوہنوں ایڈجسٹ نہیں کر رہے۔ اسی منتاں کر رہے ہاں، ایڈجسٹ کر لو، ایڈجسٹمنٹ کر لو۔ جد اوور بلنگ منی گئی ہے، ڈیٹیکشن منی گئی ہے، لیکن حکومت ٹس تے مس کوئی نہیں، واپڈا نوں ٹس تے مس کوئی نہیں۔ یعنی اتنا وی کوئی نہیں کہ کاشتکار وی انسان ہے، اوہ وی پاکستانی ہے، اوہنے اپنے بچیاں نوں تعلیم وی دینی ہے، اوہنے اپنے بچیاں نوں غذا وی کھواونی ہے، اوہنے بچیاں نوں کپڑے وی لے کے دینے نیں، اوہنے بچیاں دا علاج وی کرانا ہے۔ اوہ وی انسان ہے، اوہنے گھر چلانا ہے، اوہنے اس ناجائز بجلی دا بل وی اوہنے دینا ہے۔ یعنی اوہنے اس بجلی دا بل وی دینا جیہڑی بجلی اوہنے استعمال وی نہیں کیتی، کپیسٹی چارجز۔ خدا دی قسم کہ اگر ایہہ کوئی مہذب معاشرہ ہوندا، مہذب معاشرہ ہوندا تے ڈب کے مر جاندے۔ یعنی ایہہ کیہڑی گل ہے کہ جیہڑی بجلی اسی استعمال نہیں کیتی، اوہدا بل دینا، اور کیہناں ظالماں نوں؟ خدا دی قسم، ایہہ IPP والے اس قوم دا، اس کسان دا، اس 25 کروڑ عوام دا خون چوس گئے نیں اس وقت۔ صحیح۔ لیکن اوہناں درندیاں نوں کوئی نہیں پچھے گا۔ حکومت، ایہہ مشینری پوری اوہناں دے نال ہے۔ کھوکھر صاحب، گل ایہہ ہے کہ IPP تے ایڈے طاقتور نیں کہ دیکھو نا کہ کسان بھراواں نے جیہڑا ہے نا سولر تے ٹیوب ویل لائے، باقی کیتا، گرین میٹر لوائے، اوہ وی ہٹا چھڈے نیں گورنمنٹ نے۔ دیکھو، اگر سانوں اپنے پیسے خرچ کر کے تھوڑا جیہا ٹھنڈی ہوا دا جھونکا آیا ہے، حکومت نے اوہ کھڑکی وی بند کر دتی اے، جان بجھ کے بند کیتی اے اوہناں آئی پی پیز نوں فائدہ پہنچان واسطے۔ دیکھو نا، میں حیران ہاں، پوری دنیا چ کوئی ایسا معاہدہ ہے کہ جیہڑا پلانٹ چلیا وی نہیں اج تک، اوہنوں وی ارباں روپے پیمنٹ کر دتی گئی اے؟ جیہڑا 10% کپیسٹی تے چلدا اے، اوہنوں 100% پیمنٹ ہو رہی اے۔ مریا کون؟ کیا ایہہ جیہڑا کسان اے، پاکستانی نہیں اے؟ ایہہ انسان نہیں اے؟ ایہنے ساہ نہیں لینا؟ اچھا سر، یقین کرو، میں اج کل کھوکھر صاحب، تسی کافی عرصے توں، میری معلومات دے مطابق، تسی کافی عرصے توں اک تجویز تے کم کر رہے او، نئی زرعی پالیسی دے اتے کم کر رہے او، اور بہت سارے جیہڑے اہم جگہ دے اتے تسی گل وی کیتی اے۔ جیہڑی تسی اور تہاڈے ساتھی جیہڑے ہین کسان اتحاد دے، اوہ پرپوز کر رہے نیں، اوہ کی کر رہے نیں؟ سر، اسی کی کہہ رہے ہاں؟ اسی بڑا مختصر کہہ رہے ہاں کہ کاشتکار نوں صرف اوہدی پیداواری لاگت دے نال 25% پرافٹ دے دیو، جیہڑا انٹرنیشنل تھمب رول اے زراعت دے بارے۔ صحیح۔ منیمم 25% پرافٹ۔ اس توں علاوہ اسی کجھ نہیں منگ رہے۔ تہانوں فیوچر مارکیٹنگ دے دیو کہ کاشتکاراں نوں پہلے اناؤنس کر دیو کہ ایہہ ریٹ ہوئے گا۔ میں تہانوں اک مثال دینا، ایہہ اسی جیہڑی 25 گندم لائی اے، 26 ہارویسٹ کراں گے۔ انڈیا دے وچ ساڈے دشمن ملک اے، سیم ٹائم اے، لیکن اوہدی جیہڑی اوہناں نے سپورٹ پرائس اناؤنس کیتی سی، اوہ اگست 2024 چ اناؤنس کیتی سی، تاکہ کاشتکار مینٹلی طور تے تیار ہووے کہ میری ایہہ پیداواری لاگت ہوئے گی اور ایہہ مینوں اس the rate ملے گا۔ لیکن پاکستانی کاشتکار نوں اج وی ساڈا ریٹ اناؤنس، انڈیکیٹو پرائس 3500 روپیہ کہیا جا رہیا اے، پرائیویٹ سیکٹر آ کے پرچیز کرے گا۔ پتہ نہیں پرائیویٹ سیکٹر ساڈے نال کی سلوک کرے گا، کیونکہ اوہدی وجہ اے کہ حکومت، اک بچے نے جھوٹ بولیا سی اپنے باپ نال۔